نقل کیتے گی ایک روایت کہ اللہ دے پاک پیغمبر کولوں دو بندے مسافر بندے ویندے پائن سفر دے اتے سفر دی حالت ایک جگہ دے کولوں گزری ہیں اگو ایہو جیاں علاقہ سارے مشرک نو کون ہیں انہاں دربار بنایا ہے پیر دے نام تے انہاں پکڑیا ہے انہاں کیا ہے جدہ تو نہیں سادے اس پیر دے نام دے اتے کائی شاہ دے سو نہیں تو دی جانا چھٹنی نہیں انہاں کیا سا مسافر بندے ساڑے کول تا کوئی شے نہیں ایک نو نہ پکڑیا ہے اس آکھے یار مسافر بندہ آکھے چلو ہور کچھ نہیں کرب لہو زبابا ایک مکھی پکڑ کے اس دے نام دے اتے چا دیں اتنا تک آیا ہے وہ سوچیا جو مکھی نال جینا دا کم بندہ ہے جو مکھی بھی غیر دے نام دے اتے گھنن تے کھامن والتے تیار ہے تے چلو میری تجان چھٹ دی ہے اس انہیں جو ہاتھ ماریا پکڑ کے آکھیا اے لو مکھی ہے تو دے پیر دے نام دے اتے اللہ دے پیغمبر نے پیچھا بیان کر کے فرمایا ایک بندہ اتنی زاہد عابد بندہ پیر دے غیر اللہ دے نام دے اتے ایک مکھی دیون دی وجہ کولو جہنم لگا گیا ہے دوے بندے نو نہ پکڑیا ہے تے انہاں کیا اللہ دا بندہ تو ہی دے سارے پیر دے نام دے اتے ایک مکھی اسا کیا نہیں میں تا نہیں دیندہ تو دے پیر دے نام دے اتے کیوں مکھی تو دے پیر تک آئی نہیں بنائی مکھی نو بناون تے پیدا کرن والا کون ہے بولو کون ہے وہ تا کلا اللہ ہے میں کیوں دیواں مکھی تو دے پیر دے نام دے اتے انہاں پکڑیا انہاں کیا پھر قتل کر دیواں اسا کیا جان حاضر ہے جان کیا ہے حاضر ہے یہ اللہ دی توحید بچاون دی خاطر ایمان اپنا بچاون دی خاطر جے تسا میری جان لونی ہے تا لائے لو جان تا دے سکدا مگر ایمان دا سودا نہیں کر سکدا اللہ دی توحید نال مغداری کائی نہیں کر سکدا جان نال میں کوئی اتنا پیار تے محبت نہیں جتنا اللہ دی توحید نال محبت تے پیار ہے اتنا شرک و نفرت میں کو تسا جان لونی ہے تا لائے لو حتیٰ کہ انہوں نے قتل کر دیتا ہے انہوں شہید کر دیتا ہے مکھی نہ دیون دی وجہ کولوں اس شہادت تا قبول کیتی ہے مگر مکھی غیر دے نام دے اتے نہیں دیتی اللہ دے پاک پیغمبر نے فرمایا ویکھ لو ایک بندہ ایک مکھی غیر اللہ دے نام دے اتے دیون دی وجہ کولوں جہنم لگا گیا ہے تے دعا بندہ ایک مکھی نہ دیون دی وجہ کولوں جنت لگا گیا ہے اس واسطے مسئلہ قرآن و حدیث تو کیا ثابت ہو گیا کہ اللہ دے علاوہ کا غیر دے نام دے اتے نہ چاول نہ دیگ نہ حلوہ نہ کائی شے کچھ ایک ٹکا کوئی ریوڑی تلونگڑی تپاسا کوئی تھگڑی کوئی ایک ٹاکی تے بھاویں کوئی ایک ذرہ اللہ دے علاوہ کہیں دے نام دے اتے جیڑا دے سی وہ مشرک بنوے سی یا مرتد بنوے سی وہ دائرہ اسلام تو خارج ہوئے سی اس واسطے میرا بھائی دین تا مکمل اللہ پاک نے دے دیتا ہے اس دین دے اتے ڈٹوان قرآن والے مسئلے تے ڈٹوان محمد پاک دے فرمان والے مسئلے دے اتے ڈٹواننا تیرا کم میں تے کو عزت دے تاج پوا کے بہشت برین اچ بھیجنا میرے اللہ دا کم میں